نہیں ڈگدی یار۔ اوہ نہیں، چال کو ڈر گئی کتے، مار توں ایہنوں، ڈردا واں۔ السلام علیکم جی۔ ہاں جی، کداں جی سارے ویر ٹھیک ٹھاک نیں؟ میں تہاڈا اپنا ویر میاں دلدار، ویلکم ہو گیا تہاڈا ساڈے اج دے ولاگ تے۔ تے امید کردا سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اسیں وی ماشاءاللہ بالکل ٹھیک ٹھاک آں۔ تے اج اسیں ماشاءاللہ جی کم کر رہے آں تھوڑا جیہا۔ ایہہ نا ویکھو، بلال صاحب وڑے بیٹھے نیں کھوہ دے وچ۔ ساڈی آہ ٹٹ گئی سی لکڑ، ایہہ لکڑ ٹٹ گئی سی۔ اوہ جی طارق صاحب آ گیا۔ ایہہ ویکھو، طارق صاحب لے کے آیا لکڑ۔ او طارق، توں فیمس سٹار آ، تینوں تے وچ نہ لیائیے تے ساڈی ویڈیو نہیں چلدی۔ ایہہ جی طارق صاحب ماشاءاللہ چھوٹا بھائی آ میرا، اوہ لے کے آیا لکڑ۔ ایہہ ٹٹ گئی سی ساڈی لکڑ۔ بلال، کی ہویا سی اودن ایہنوں؟ ایہہ نا ایہدی ڈوری سڑ گئی، وچوں دھواں نکلیا۔ اچھا، تے اوہ ڈوری تے چینج کرنی تے لکڑ نوں کی ہویا؟ لکڑ آہ ٹٹ گئی، طارق ڈگ چلیا سی وچ۔ اچھا اچھا، آہ ویکھو، آہ ویکھو، اک پاسیوں نا لکڑ ہو گئی آ کھودی، لکڑ گئی آ ٹٹ، تے لکڑ لگے آں اسیں ہن چینج کرن۔ چینج کردے۔ طارق صاحب، لاؤ اوہنوں۔ پھڑ لیا، پھڑ لیا۔ کہی لے کے آیا؟ ہاں، کہی لیاندی آ۔ لاہ لیا اوہنوں۔ پٹھے نہیں وڈھنے اج؟ پٹھے حاجی صاحب وڈھ رہے نیں۔ لد وی دین گے۔ نہیں نہیں، لدنے دا پترا آپ آ، شکر کرو وڈھ دیندے نیں۔ حاجی صاحب نوں کردے آ تنگ، نالے بناندے حاجی صاحب دے کولوں ویڈیو، نالے وڈھواندے پٹھے۔ اصل چ ابے دا آپ بڑا شوق آ۔ اسیں جدوں بندہ رکھا کے دینے آں، چوتھے پنجویں دن ابے نے بندہ نسا دینا تے کوئی نہ کوئی عیب کڈھ دینا وا، ایہہ فلانا کم کردا سی، ڈھمکانا۔ حالانکہ میں 20 دفعہ سمجھایا، حاجی صاحب، جیویں تسیں کم کردے او، ایویں کوئی بندہ نہیں کر سکدا۔ بندے نے تے کڈھنا جھٹ۔ اوہ ہن ابے دے نال کتھوں چل پوے بھائی، ابا لبھدا۔ ہاں۔ اوہ جیہڑا اگے رکھیا سی نا بندہ، اوہ وچارا 11 وجے گھرے چل جاندا وی روٹی روٹی کھا آواں۔ کہندا، توں 11 وجے گھرے لین گیا؟ اوہ بھج گیا۔ لو جی، لکڑ تے چنگی تگڑی آ طارق صاحب۔ ایہہ ہن چڑھے گی کیویں؟ کٹنی پئے گی اگوں۔ طارق، پوڑی لیاندی نہیں آپاں، لانی کیویں آ؟ آہو، پھساؤ گے کیویں پوڑی؟ میں کہندا ایویں رکھ دئیے، ایویں چڑھیا کراں گے لکڑ تھانی تاں۔ میں تاں نا بھج کے پوڑی پھڑ لیا۔ ایتھے لاہ دے ریڑھی، پٹھے وڈھے پئے، لدنے ای آ آپاں 5 منٹاں چ۔ گھروں لوہے دی پوڑی پھڑ لیا۔ جا جا فیر پھڑ لیا پوڑی۔ ایویں ای موڑ لا، تیل لا کے رکھ دے۔ ٹیوب ویل چلاؤنا اج؟ ہاں، کیہڑے چ؟ اچھا، موٹر سائیکل دا تیل وی طارق صاحب نال لے کے آئے آ۔ بھاجی طارق صاحب لے آ پوڑی۔ اوہ پوڑی دوجی لے کے آؤنی سیگی۔ ہاں، آ جائے گی صحیح۔ طارق صاحب پوڑی ساڈا لے آئے آ جی۔ بلال صاحب نے ایدھروں پٹھا پُٹھا میرے کول لہوا لیا، ہتھ کر دتے میرے۔ ٹک ٹاک سٹار آ رہے نیں۔ اچھا، اظہار کھرل آ رہیا۔ لو جی، اظہار کھرل، ٹک ٹاک سٹار، جنہاں دا بڑا ای نام آ جی۔ سٹو جی طارق صاحب، پوڑی وچ سٹو۔ میرے نہ ماریں کیوں یار۔ سٹ دے، کھڑی کر دے۔ آ جی ساڈا اظہار کھرل صاحب، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بادشاہ، کی حال چال اے جی؟ ٹھیک ٹھاک میاں صاحب۔ صحت کداں، ٹھیک ٹھاک آ؟ ٹھیک ٹھاک۔ ایہناں دے نا جی، السلام علیکم جی۔ وعلیکم۔ ایہناں دے سرکار کی مسئلہ آ رہیا وا ٹک ٹاک تے؟ اوہ پرائیویٹ کر دیندے نیں ٹک ٹاک۔ جیہڑی کہندے جی ویڈیو لائی دی آ، اوہ پرائیویٹ کر دیندے آ۔ میاں صاحب کہندے جیہڑی ویڈیو لائی دی، ویڈیو لائی نوں کہندے 2-4 منٹ ہوندے آ، ویڈیو دستی پرائیویٹ کر دیندے آ۔ ایہہ ماشاءاللہ جی ساڈے شاگرد وی آ۔ کنے فالوور آ تہاڈے ٹک ٹاک تے؟ ہن 5,60,000۔ 5,60,000 ایہناں دا فالوور آ ٹک ٹاک تے۔ کنیاں سیلریاں آ گئیاں؟ میرے خیال 10-12 آ گئیاں۔ 10-12 سیلریاں ایہناں نے ٹک ٹاک توں کما وی لئیاں، کیا بات آ۔ اج آئے آ جی، کہندے جی ویڈیو جیہڑی لائی دی پرائیویٹ ہو جاندی آ۔ پہلے ساڈے نال آ لکڑ چڑھوا نا بابا جی ایتھوں۔ ایہہ ساڈا جی بڑا خاص شاگرد آ، ایہہ ساڈے کول ہفتے چ ایہناں نے نا دو چکر لازمی ساڈے کول آنا۔ ہاں جی، آ رہیا کوئی کم سیٹ؟ پہلاں اک سائیڈ دی لاؤ نا۔ پوڑی پلے۔ پہلاں تار کھولنی آ۔ ایتھے لا۔ آہ جیہڑی ٹیوب ویل they نال بجھی آ تار۔ دھیان نال تھلیوں پوڑی صحیح کر کے لا لئیں۔ دوجی پوڑی نے نہیں سی ایتھے کم دینا۔ یار، تینوں داتری دا طارق کہنا سی، توں فون ای نہیں چکیا۔ ہن داتی ہوندی، ایہنوں وڈھ کے بھاویں پراں کر دے۔ نہیں، کہاڑی دے نال نہیں تے وڈھ لو۔ مڑ کے فیر وی بنھنی آ نا۔ ایہدے بدلے نہیں سی میں کہیا داتی۔ ہاں۔ ایہہ ڈوری چ آ نی، اوہدے وچ پھسی ڈوری۔ اچھا، اچھا، اچھا۔ اللہ دا کرم بھاجی، تسیں سناؤ۔ لو جی، لکڑ لگے نیں جی چاڑھن ہن ایہہ۔ پر ایہہ حساب نال وڈھنی، اودھر مورا وڈا۔ مینوں نہیں لگدا تسیں ایہہ چاڑھ سکو گے۔ تھوڑی جیہی لکڑ وڈی رکھنی آ، ایتھوں وڈھ لا نا، ایہدے وچ آ جائے گی، اوہدے وچ آ جائے گی۔ اودھر تے جگہ ای ہے نہیں، مینوں نہیں لگدا وی تسیں چاڑھ سکدے۔ چاڑھ نہیں سکدے، طارق وڈھ۔ چلو، لگے گا پتہ اج وی۔ اوئے پدھری تھاں تے رکھ لو کھاں۔ لکڑ لئی اے جی طارق صاحب نے وڈھ۔ کرو جی وچ، ہن کداں پھساؤ گے ایہنوں؟ ایتھے رکھ۔ سپ نکلے بھلا۔ اوہ آہندا خیر منگدا۔ سپ کی کہندا، سپاں نے وی ایتھے ای رہنا۔ بس صحیح اے لال۔ اک وار چیک کر لے۔ اک واری اودھروں پھڑو تے سہی نا۔ بہت موٹی اے۔ نہیں آئی۔ کڈھنی پینی۔ یا اٹ ہور کڈھ لے لال۔ آہو، تھوڑی چھلی جائے گی نا تے اوہ بہتر ہو جائے گی۔ کھڑی کر لا تانہہ نوں، کھڑی کر لا۔ 5 منٹ لگ جانا مینوں، پٹھیاں دی پانی چکا دے۔ کھڑی کر لا، چل۔ بھا جی کتے جانا؟ ویہلا ای آ، تینوں کیہڑا کوئی کم آ؟ ہاں۔ تے مار دی چھاویں کر۔ چھل دے، چھل دے، چھل دے۔ 5 منٹاں نوں کیوں لگا اوتھے؟ ہن ایویں ادھروں چھل لو، پرلے پاسے، چاراں پاسوں چھل۔ ہور چھل، ہور چھل اجے، ہور چھل۔ نہیں، ادھروں باہر دیاں گلاں، ادھر وچ دھکدا۔ اک واری ادھر تے آوے نا۔ اچھا بلال، تھوڑا کٹیا اجے۔ بریک کرنی پینی آ۔ میں نا ٹھیک اے۔ دوئی سائیڈ کر، دوئی سائیڈ۔ تھوڑا ہور چھل لا بلال، یا ایتھوں بھن لا۔ ایویں ماڑیاں جیہیاں لتھنیاں۔ مڑی، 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 مڑیاں نکراں۔ آہو، تھوڑا تھوڑا ہور چھل لا۔ جیہڑیاں کانتراں نکراں کھڑیاں۔ دوجے پاسے وی چھلنا پینا، دوواں پاسے۔ اک واری اک پاسے تے جاوے نا۔ کونے چھل لا، نکراں ختم کر، گولائی کر ایہدی۔ ہن سٹارٹ کرو کھاں بھلا۔ پھڑو، پھڑو، پھڑو۔ نہیں، ٹھیک آ ہن۔ گھما تھوڑی جیہی گانہہ نوں، ہور گھما۔ ہور اگے نوں لے آ، گھما، گھما نوں۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ چھوٹی نہیں کرنی، چھوٹی کیتیاں ڈھلی ہو جانی۔ کم کرو، سٹ مار ہاں وچ جاوے۔ ہاں جی۔ پاسے ہلے گی نا۔ ادھروں وی پینی نا فیر ادھروں۔ سٹ مار ایہنوں۔ بابے، پتا کی کر، ایہنوں تھوڑی جیہی ہور چھل لا، اگے نوں جائے گی، مڑ کے۔ بلال، ایتھوں تھوڑا جیہا بھن لا کھاں۔ یا بھن لا، اتلی سائیڈ تے اٹ بھن لا۔ آ مورا تھوڑا جیہا کھلا کر لا۔ اوہ کہاڑی پھڑ لا یار، پٹھی کر کے۔ بھر دے، بھر دے، بھر دے وچوں۔ چل پھڑ ہن، پھڑ اک دفعہ دے کے ویکھ۔ اتلی سائیڈ تے اٹ کڈھ لا، ٹیڈھی ہو کے وچ چلے جانی اے۔ سائیڈ تانہہ نوں کیہڑا لکڑ ہلن لگی، سائیڈاں توں مضبوط ہو جائے گی، اتلی سائیڈ تے فیر اٹ دے۔ اوئے اک دفعہ دے کے ویکھ لو یار، ہن پتلی کیتی آ۔ ہن نہیں لوڑ۔ ہن اوپر دی ادھے دی چھل دے اوداں ای۔ ویکھیں کتے سپ ای نہ باہروں اندروں منہ کڈھ کے کھڑا ہو جاوے باہر نوں۔ ٹھیک آ۔ گھما، گھما، چل بس۔ ہاں۔ ٹھیک آ، ہن ٹھیک آ۔ ماڑے لکڑ ہلے گی نا۔ فرق ہیگا بلال صاحب۔ لیکن ایہہ فرق تھلے جا کے مک جانا وا، ایہنوں چھوٹی نہیں کرنا۔ اوہ چھوٹی دا نہیں، اوہنوں سٹ مار کے تے وچ نہ پھس جائے گی، ہلے گا، پچھے جائے گی نا، کتے وی نہ جاؤ۔ اوہنوں سٹ مار کے اٹ دے۔ ایداں کوئی کم کردا ای اس ٹائم۔ بلال ہے تے نہیں کرنا۔ طارق، ارے نوں گھما کھاں، ارے نہیں گھمدی لکڑ۔ ٹھیک آ، ٹھیک آ، کیونکہ ایہہ چھوٹی کرتی، تھلے جا کے ڈھلی ہو جانی آ۔ اوہ نہیں ڈگدی یار۔ اوہ نہیں، ایہہ جال کوئی ڈالا کی کتے مار توں ایہنوں، ڈردا واں۔ مار، مار سٹ۔ ٹھیک آ۔ پوری، پوری آ۔ مار دے، مار دے۔ ٹھیک آ، ایہنے کھلدی جانا ہن تھلے جاندیاں۔ کر دے، کر دے، اوہ سیٹ ہو جاؤ۔ مار یار، مار۔ مار سٹ۔ ادھر آ نا ہن توں۔ بلال، نہیں ڈگدی طارق، لکڑ ڈگدی نہیں گی۔ پوڑی ادھر کر لا۔ ادھر کر لیندے نیں۔ برابر جائے گی تے نال۔ لو جی، لکڑ چاڑھن چ طارق صاحب تے بلال صاحب کامیاب ہو گئے۔ میں تاں کہیا سی ایہہ نہیں چاڑھ سکدے۔ او یار، پہلاں کہاڑی پھڑا مینوں۔ میں تھوڑا جیہا نا اوہ چوڑا کراں مورے۔ اک دفعہ لکڑ تے اوتھے لے جا یار۔ لکڑ تے پہلے لاواں۔ ٹھیک آ، ٹھیک آ۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ کر اودھروں ایں نوں ہن۔ تور تھوڑی جیہی۔ نہیں، نہیں، تر پینی آ لکڑ ارے نوں۔ کھلو جاؤ بھائی، کھلو جاؤ، اٹ کڈھنی پینی، اٹ کڈھنی پینی، لکڑ موٹی اوہ تے اینی دا۔ اٹ کڈھو فیر، یا ایہنوں چھل لینا سی اودوں ادھروں۔ چھلیاں بریک ہو جاندی آ۔ کمزور ہونی آ۔ ایہدے اتے کیہڑا گڈیاں چلنیاں، اک واری وچ آسرا بن گیا تھوڑا جیہا تے بس ٹھیک ای ٹھیک آ۔ ہاں، لے، کیا بات ہے جی، کیا بات ہے۔ بول لڑیا، میں کہندا تھوڑا جیہا گانہہ چل جاوے نا، ایہہ نکلوگی نہیں۔ بلال صاحب، نہیں نکلدی ایہہ، تھوڑا جیہا ہور، ہور اودھر نوں تور۔ ایہہ کتے نکلن دی نہیں نا، اگلے پاسے اٹ پھس جاندی آ۔ ہلکا جیہا ٹچ دے ہاں پرے نوں، تے آہ اٹ ساری کڈھ لا فیر ارلے پاسیوں۔ آہو، ارلی اٹ کڈھو یار۔ مار سٹ ایہنوں۔ مار سٹ کھچ کے، مونہہ پچھانہہ رکھ یار۔ مار، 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 مار۔ بھور دے اوہنوں بس۔ ہاں یار بلال، میں آہنا جنی ہے کتھے جاندی آ ایہہ؟ باہروں ایہنوں کتے آؤندے جاندے سیمنٹ دا تھوبا لا دیو بس۔ نہیں، نہیں، سیمنٹ دا ایہہ نکلن دئیں بھاویں ایہدے۔ چھینی لے کے نا دو پاسے تھوڑی تھوڑی ترش کے نا اودھر لڑکن۔ آہو۔ بس ٹھیک آ، ایہدے بھاویں اتے چڑھ کے کھلو، اک واری اتے کھلو ایہدے۔ ایہہ کتھے چلی آ؟ او نہیں، او ڈیگ دئیں تینوں۔ لے، ایہہ کتھے جاندی آ وی، ایہہ مینوں دس۔ ایہدے اتوں دی کیہڑا یار گڈیاں لنگھنیاں، ہے تے آسرا۔ تار بنھ۔ چھل دئیے آپاں تے۔ ہور وچ چل جی۔ ہاں، ماڑے ماڑے چھل لئی۔ اوہ فیر باہر کڈھنی پینی ساری۔ باہر کڈھ لانی۔ ساری لکڑ باہر کڈھنی پینی باؤ۔ نہیں، نہیں، مینوں ایتھے پھڑا کہاڑی توں، پھڑ۔ ایتھے نہیں چھلی جانی بلال صاحب۔ لا نا تھوڑی جیہی ایتھے کر، ایتھے۔ ہاں، ہن کیویں؟ تور تھوڑی جیہی، ہن جگہ ہیگی آ یار۔ ترنی آ بلال، تھوڑی جگہ ہے، پر لا ہاں زور ماڑا جیہا۔ اتلے پاسے سیمنٹ پھسدا وا۔ تے اوہ ہلکا جیہا سیمنٹ ای لاہ لو ہاں فیر۔ اپنا کھڑ نا۔ آہ ایتھوں لاؤنی گندر ایتھوں۔ بابے بغیر بکریاں نہیں چلدیاں۔ ایہہ ابے نے آن کے لکڑ پھسواؤنی آ، تسیں جنا مرضی ٹل مار لو۔ ابا آ گیا، ابا زور لا لا، تھکے پئے آ۔ اگے میں پھسائی سی کہ نہیں؟ آہ ویکھ لا، ابے نے اگے لکڑ آپ پھسائی سی ایتھے۔ نکلی نہیں دی اج تائیں۔ اوہ ٹٹ گئی، اگوں کھودی ہو گئی نا۔ ہاں، ٹھیک آ یار۔ ابا میں نا، کتھے جاندی آ وی اینی وچ؟ اوہ نہیں ڈگدی۔ اتوں کیہڑا گڈیاں لنگھنیاں؟ اودھروں اینوں تے یار کہاڑی مار اودھروں اینوں۔ اودھروں کہاڑی لا لوے تاں۔ بھائی صاحب، میں ایہناں نوں کہیا آپے نا پٹھے لاہیے، کہندے آپے لد لینے آ۔ چلو۔ ہاں بھائی، ٹھیک ہو گیا، ماحول بن گیا۔ نہیں، ٹھیک آ، واپس ہو گئی۔ لے بلال، بس کر یار، ہن کی کڈھنا ای ایہہ چوں؟ نہیں، برابر ہو گئی آ۔ آہ، بس۔ ادھروں وی تھوڑی رہ گئی، ادھروں۔ پرے نوں نہیں جاندی ہور۔ اوہ بہت آ ابا۔ اتوں ماڑا جیہا سیمنٹ پھسدا۔ ماڑا تار بنھو۔ تے فیر ایہنوں پھڑ لاؤ، ادھرلے پاسے وی، ادھر وی۔ اے لے پھڑ یار۔ پھس گئی اوہ، کہندا ابے توں بغیر پھسدی نہیں، گلاں ماردا۔ نہیں جی نہیں۔ آئے توں ہی پھسی آ۔ ابے دے آئے توں ہی پھسی، صحیح گل آ۔ بابے بغیر بکریاں نہیں چلدیاں۔ بکریاں نہیں چلدیاں بابے بغیر۔ وڈیا پاسا وچ کرنا، چل ٹھیک آ، لا دے۔ ٹھیک آ، لا دے پھاڑ لے ہن۔ چیک کر۔ آ کھرل جیویں جیویں۔ لے ہن نہیں ہلدی۔ ہو گئی اوہ سک۔ سٹ لا یار کے۔ بس کر، اوہ ٹٹ جانی آ۔ نہیں، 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 لا، لا، لا۔ کل ٹٹن دی نہیں وی، کسے بالن والے نے کڈھ کے لے جانی، تاں قابو کرنی۔ ہاں، ٹٹن دی نہیں گی۔ جدوں آپاں فیڈر چوں لجا سکدا، اتے رکھیا۔ ہاں، اگے ساڈا ایتھوں فیڈر نا چک کے لے گئے سیگے۔ ایتھے کوئی شے نہیں چھڈدے، بوتلاں ہون، بالن رہ جوے، جیہڑی شے کھلی پئی رہ گئی، اوہ لے جانی اگلے نے چک کے۔ ہاں، ہاں، ہاں۔ تھلیوں تاں کر ایہنوں۔ بس کر یار، بس کر۔ او کھرل، بس کر۔ اوئے ابا بھائی۔ تار بنھ دے یار۔ بنھ دے توں۔ تار، تار کہندا پیس کٹ یار۔ او نہیں، نہیں، لوہے دی نہیں بنھنی، آہی بنھو۔ پورا کر، پورا کر کہاڑی۔ کیونکہ اوہ وجنی نہیں گی۔ ایہہ نہیں بننی۔ یار، ایہہ موٹا جیہا وی آ۔ ہاں جی، بلال صاحب، نکل گئی ڈوری۔ لو جی، لکڑ ساڈی لگ گئی آ۔ دیکھو، آہ دیکھو ادھر۔ ایہہ ڈوری۔ ساڈی گل ڈوری وچ۔ آہ ڈوری نا بلال ہن لگا چینج کرن۔ آہ ویکھ۔ کل دھواں نکلیا، میں کہیا کتے ایہی نہ گل بنے۔ ایہہ چیک کرو، بلال ساڈا کاریگر وی ہے نا۔ ہاں جی کھرل صاحب، دسو ہن تہاڈا کی مسئلہ وا؟ لکڑ لکڑ تے تسیں پوا دتی آ۔ مسئلہ ایہہ کھرل دی ویڈیو ابا پرائیویٹ ہو جاندی یار۔ ایہہ کی گل آ؟ پتا نہیں میں۔ ایہہ ہن ویکھدے۔ نوں پیسہ وی دیا کر سارے۔ صدقہ کڈھدا ہوناں آپدا۔ وچوں زکوٰۃ کڈھیا کر۔ زکوٰۃ والے تھوڑی کڈھنی، اگلے تے چور پئے 48,000 روپیہ لے کے، دو موبائل وی لے گئے نیں۔ نہیں، اوہ تے چور لے گئے، آپدی ہمت نال لے گئے، اپنے ہتھیں دے۔ او چوراں نوں چور۔ چوراں نوں چور پے گئے، ویکھ لا۔ اچھا، 45,000 روپیہ لے گئے۔ ہور موبائل وی لے گئے کھرل دا۔ لیا وکھا موبائل یار، تیرا موبائل چیک کریے، کڈھ موبائل، کی مسئلہ وا؟ اوہ وی ایتھوں ہی وادھو۔ کڈھ موبائل بئی کھرل دا، ہن کریے جی موبائل چیک، ویکھدے آں جی کی مسئلہ وا، کی ایہنوں پرابلم آ۔ کوڈ کی آ؟ 000؟ کی مسئلہ، کی پرابلم آ وی جیہڑا اپنا ایہہ چلدا نہیں گا؟ اچھا، ویڈیو پرائیویٹ ہو جاندی آ۔ ویکھ لینے ہنے جی۔ ڈوری بلال صاحب نے کس دتی آ تے کھرل صاحب پا رہے نیں پانی۔ موبائل کڈھ کے باہر رکھ لا، وچ نہ ڈگ پوے۔ تے بھلا پانی نکلدا، ہن پانی نکلے گا بلال؟ ہن نہیں نکلدا پانی۔ اچھا، اچھا۔ ایہہ ساہ کڈھائی دا ایتھوں، ایہدا ساہ نکلدا، جدوں ساہ لیک ہوندا نا، ایتھوں پانی چھڈ جاندا چلدا۔ اگلے دن اک بندے دا کمنٹ وی آیا، کہندا، "دلدار بھائی، ڈوری چینج کر لو، ڈبے بھر بھر پانی جو وچوں کڈھ رہے او۔" نہیں، نہیں، اوہ ڈبیاں دا پانی نہیں سی۔ ہاں، ہاں۔ اوہ تے ایدھروں آ رہیا وا، آہ ویکھ۔ لکڑ وی ساڈی لگ گئی آ جی، ڈوری وی پے گئی آ۔ تے ہن طارق صاحب دے پٹھے لدن والے رہندے جے سرکار۔ طارق صاحب، پٹھے کنے لدنے آ؟ پٹھے بھراوا، ہن سمجھ نہیں آ رہی کداں لدیے۔ پٹھے لدو، منٹ مارو، نکلیے، گرمی بڑی آ۔ آ جاؤ، آ جاؤ، حاجی صاحب پٹھے لدن والے آ ہجے، ایتھے اشنے مشنے کری جاندے دوویں بھرا۔ میں وڈھ تے آ، طارق نے لدنے آ، لدے۔ میں ایہنوں کہیا بھاویں کل نوں لد لئیں۔ اوہ کہی پھڑو، کہی پھڑو۔ بھاویں کل نوں لد لوے۔ ہیں، بھاویں کل نوں میں کہیا لے آئیں۔ دھیان نال، ڈگ نہ پویں۔ بلال صاحب، آ جاؤ، آ جاؤ یار، پٹھا چاڑھ دیو اک واری۔ میں کہیا وی آ پوڑی سدھی کر کے لا لا۔ ہجے کنجرا تیرا ویاہ وی ہونا وا۔ بلال، ہاہ رسی جیہی بنھ دے اتے، تار دے ہاوے سدھی۔ بنھ دے لمی کر کے۔ حاجی صاحب، اک واری کہہ دیو یارا، مینوں سبسکرائب تے لائک فالو کر دین لازمی۔ او یار، اینے لائک فالو کتھوں نے توں کیتی جان۔ نہیں، نہیں، اک واری تسیں کہہ دیو حاجی صاحب۔ آ یار، حاجی صاحب کہن لگے نیں مینوں فالو کر دیو۔ بوتل پیاؤ گے؟ ہاں، بوتل پیا دیاں گے حاجی صاحب۔ دیکھ لو، پکا وعدہ کرنا ای۔ تاں میں کہنا جے تاں بوتل پیا دیاں گے، پیا دیاں گے۔ تے میں لے وی ایہناں نوں نا لائک تے فالو اج لازمی کریو جے، من گئے آ، کہندے آ وی بوتل پیاواں گے۔ حاجی صاحب نے کہہ تا ہن۔ لو جی، اج دا ساڈا ولاگ آ، امید کردے آں تہانوں چنگا لگا ہوئے گا۔ ایویں بیٹھے سی، اسیں کہیا تھوڑا ولاگ بنا لئیے۔ تے دعاواں چ یاد رکھیو، اپنا بہت بہت خیال رکھیو جی۔ اوکے جی، اللہ حافظ۔ ذرا مار دیا جو انگل، ذرا فالو شالو وافا کر دیا جو، اج بوتل پینی آ دوپہر نوں ایہناں کول۔ اچھا۔ اوکے جی، اللہ حافظ، ملدے آں اگلی ویڈیو چ۔